نبی نبی کیوں کر دے ہو؟ مسجداں دے اندر محفلاں دے اندر جتھے بھی جاؤ نبی نبی کر دے جے کیوں؟ میں کہ گل سن، ساڈے نبی پیدا ہوئے امتی امتی کردے رہنے، غار وچ گئے امتی امتی کردے گئے، مزار وچ گئے امتی امتی کردے گئے، عرشاں تے گئے عرش اولا تے گئے، رب نال ملاقات کیتی امتی امتی کردے رہنے۔ میں کہ ساڈا نبی امتی امتی کردا رہے، اسی دنیا دی محفلاں وچ نبی نبی کرنے۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدر۔ میرے نبی دنیا دے اندر آئے امتی امتی دیا صداواں لا، امتی امتی لب پہ جاری رہا۔ میرے نام مل کے بنو امتی امتی لب پہ جاری رہا، امتی امتی لب پہ جاری رہا، امتی امتی لب پہ جاری رہا، امتی تیری قسمت پہ لاکھوں سلام۔ اور قبلہ نیازی صاحب فرمان نے یاد ان کی نیازی نہ بھولوں کبھی۔ نیازی صاحب نے اسی اپنے نبی نو کیویں بول سکدی ہے؟ رب کعبہ دی قسم ہے ساڈا نبی دنیا دے اندر آیا ہے امتی امتی دیاں صداواں لاندا رہیا ہے۔ میرے نبی عرش اولا تے گئے نے امتی امتی دیاں صداواں لاندے رہے نے۔ اسی بھی شب برات دی محفل دے اندر آکھنے یاد کی نیازی نہ بھولوں کبھی، یاد کی نیازی نہ بھولوں کبھی، یاد کی نیازی نہ بھولوں کبھی، جن کے لب پہ رہا امتی امتی، جن کے لب پہ رہا